بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے سٹارٹ۔ کافی دناں توں نا اسیں تھوڑا تھوڑا ددھ جیہڑا نا جوڑیا، فیر اس توں بعد جاگ لگائی اے تے راتیں۔ تے اج جیہڑا نا اسیں لسی تے رڑکن لگے آں۔ تے ماشاءاللہ اج ناشتے دے وچ لسی وی ہوئے گی، مکھن وی ہوئے گا اور مزہ ہی آ جانا اج تے لسی پی کے واہوا دناں بعد۔ اور ایہہ جیہڑی لسی اے نا، نہ میرے کول رڑکی جانی، نہ اماں جی کول رڑکی جانی اے۔ تے فیر نا ایہہ سزا جیہڑی نا عمران نوں ملنی اے، جنا کو ساڈے کول ہویا اونا کر لینا، باقی عمران کہنا تسیں کرنا وا۔ ہوری ساڈی نہ ددھ پیتا اے، نہ دوآ گوشت کھادا اے سو، رج کے وگ جا پراں۔ او توں کدھر چڑھ گئی ایں؟ ہیں؟ شرم حیا ہے کوئی اپنے وچ؟ مرضی اے گوریے، توں ایہہ ٹہنی اگے اک توڑ دتی چڑھ کے۔ آہ دیکھ لو، ایہدے کم دیکھ لو، ایہنوں پٹھی عادت پے رہی۔ گوری، بندہ بن، ڈنگر نہ۔ او توڑدی پئی ٹہنی وی۔ تھلے اتر، چک نہ مار۔ او اتے ہی چڑھی جاندی، اتے ہی۔ آہ دیکھ لو، آہ اک ٹہنی ایہنے توڑ ہی دتی آ۔ چنگی بھلی چھاں سی کوئی، چلو بندہ کوئی شے رکھ لیندا، کھڑی او کر سکوٹر، ایہنے توڑ دتی۔ جا تے لیکے لا، تیرا اونج ہی ویاہ کر دینا۔ امی، تہانوں جو پتہ سی بھئی تہاڈے کول دہی نہیں رڑکی جانی، ایہہ کی کردے پئے او؟ لو جی، وڈیاں دا وڈا ٹوٹکا آ گیا۔ ایہہ کیہڑا جادو ٹونا اے امی لسی تے؟ ہن سن پچھنے آں اماں جی نوں۔ ہاں جی امی، ایہہ کیہڑا جادو ٹونا سی؟ مرشد۔ ایہہ ست پھیرے دویندے نیں۔ کاہدے واسطے؟ ایہدا کی فائدہ ہوندا اے؟ اوہ برکت ہوندی اے۔ اچھا، برکت ہوندی اے۔ مینوں جو امی پتہ سی بھئی میرے کول لسی نہیں رڑکی جانی، مقدس کول وی نہیں رڑکی جانی، تے فیر ایہہ دہی میرے واسطے جما کے تسیں رکھی سی بھئی اوہنوں کہواں گے چل بھئی۔ تے ہور؟ ہیں؟ تے ہور؟ کہ میں اتوں ڈگا ہویا امی؟ آہو، لے مڈی لے۔ ہس کے گل ونجا دینی، واہ مرشد واہ، واہ ماواں، واہ ماں۔ اوہ نہیں ہے۔ ماں اوداں ہی ہے۔ لو جی، مدانی دے وچ رسیاں پان دی نہ مینوں سمجھ آ رہی سی، نہ امی نوں سمجھ آ رہی سی۔ فیر مقدس نوں بلایا۔ آ ویکھ، انج ہونی امی۔ تے اوہ رسی اے، ہور کی شے؟ نہیں امی، تسیں تے ولاویں ہی بڑے دیندے پئے، اج پنج پنج ولاویں دے رہے سی۔ دیو آسو نا بھئی، آ چنگی طرح ہو جاندی اے۔ کی چنگی طرح ہو جاندی؟ آ مدانی۔ ادھر ولاواں ڈبل دینا پینا، آپاں ولاواں ہی نہیں سی دتا امی۔ دسنا امی نوں یاد ہن بھل بھل گیا، عمر ہو گئی اے، نہیں تاں ساری عمر لسیاں ہی رڑکیاں اے امی۔ ساری عمر لسیاں رڑکیاں؟ کوئی نہیں، میں تے رڑکی۔ کنے رڑکی اے؟ پتہ نہیں کہاں رڑکی۔ نہیں، جدوں اوہ تیرا شوہر، تیرا ہسبینڈ زندہ، تیری سس زندہ آہی، تیری ننان زندہ آہی، اودوں لسی گھر چ کوئی نہ رڑکدی تہاڈے چ؟ میں دو چاٹیاں رڑکدی آہی۔ تے میں وی اوہی پچھن ڈیا، میں اماں کیہڑا افغانستان دی کوئی گل پچھن ڈیا امی؟ دو چاٹیاں رڑکدی آہی۔ ہاں، ہن ددھ دوندا دوویں مجھی دا۔ ہاں۔ تے نال مصلے نوں لے کے تے نال اوہنوں پھدیندی آہی تے دوئے نوں تے رڑکدی آہی۔ اچھا۔ میں کی کردا ساں؟ لسی پینا اے تے دوآ روٹی کھانا، مکھن گھیو دیو مینوں، روٹی کھانی۔ ماں، مکھن گھیو تسیں دتا ہوندا تے میرا آہ حال ہونا سی؟ ہوا دا جھولا اے تے میں ڈولن لگ جانا۔ ہاں۔ مکھن گھیو دتا ہوندا تسیں تے میں اے شینہہ جوان ہونا سی۔ پیالیاں نال گھیو، مڑ مجھیں تے گئیاں ویکھ، گھروں پیالی بھر کے مکھن دی لیندی، تیرے اگوں جرے ڈال دے رکھدی اے۔ ہیں، میرے اگوں رکھدی اے جرے ڈال دے۔ اوہ تاں ساریاں نوں پتہ اے۔ کچھ گلاں ایداں دی ہونیاں نیں امی، جیہڑی تہاڈیاں گلاں دی جیہڑے اپنی ویڈیو بھین بھائی دیکھدے، اوہناں نوں سمجھ نہیں آندی ہونی۔ اماں جی نے اس لئی ناشتہ پہلے بنا دتا کیونکہ اماں جی نے بلڈ پریشر دا مسئلہ تے اماں جی نے کہیا کہ باقی کم چھڈ دے تے سب توں پہلے مینوں روٹی بنا کے دے دے۔ جیہڑی لسی میرے کول رڑکی گئی تے اونی کو میں رڑک لوں گی، باقی فیر عمران رڑکن گے تے فیر جیہڑا نا مکھن نکل آؤگا۔ فیر جیہڑا نا ایتھے اگ بالاں گی تاں روٹی بناواں گی۔ گھیو نکل گیا، تیار ہو گیا؟ ہاں۔ کھول کے بھلا کداں دا گھے تیار ہویا۔ لو جی، تہانوں گھے دا تیار دیدار کرائیے۔ کیونکہ اسی تاں کردے آں کوئی مہینے ڈیڑھ مہینے بعد دیسی گھے دا دیدار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چکی، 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 ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ہن جیہڑا نا مکھن جیہڑا تیار ہو گیا وا، تے ہن ڈبی میں دھو کے کول رکھ لئی تے مکھن کڈھاں گے، تے فیر جیہڑی لسی اماں جی نوں پہلے دیواں گے، فیر آپ پیواں گے۔ الحمدللہ جی، اگ شگ بال لئی اے تے ہن توا رکھدے اوپر، توا گرم ہو لین دینے آں۔ تے کہ جی مکھن وغیرہ جیہڑا الحمدللہ جی رسی دے وچ کڈھ لیا وا، تے ہن مکھن تے روٹی میں نا بناؤں گی، مکھن والی روٹی تے نال ہوئے گی مکھن تے شکر، تے نال روٹی کھاواں گے تے واہ واہ جی ہو جانی، مزہ آ جانا۔ تے نال ہو جائے گی ٹھنڈی لسی۔ ہفتہ جیہڑا نا ساڈا، ہفتہ 10 دن جیہڑا ماشاءاللہ سکون دے نال نا ساڈا ایہدے نال نا مکھن نال نکل جانا۔ اور جیہڑا ڈالڈا گھیو، اوتھوں ساڈی جان چھٹ جانی، ایہدے نال ساڈی روٹی بن جایا کرنی اے۔ فیر مہینے بعد جے نا واری آنی اے، فیر دوبارہ اینا کو تیار کراں گے، فیر روٹیاں دا لانی شروع کراں گے۔ پتہ نہیں جی امی دی کپڑے نوں پتہ نہیں کی لگ گیا داغ، تے میں وی ایہدے تے ادھا گھنٹہ لایا رگڑ رگڑ کے، لیکن رنگ نہیں لتھا۔ ہن امی جناب مٹی دا تیل پا کے نری سمیل ای سمیل کھلاری بیٹھی۔ کیوں امی؟ ایہہ لہنا فیر وی نہیں اے تے کپڑے خراب نہ کر وے، نواں سوٹ اے۔ ہیں؟ کوئی لتھا وی ہے کہ نہیں؟ کوئی نہیں لتھا۔ تے لایا کی، کوئی یاد ہیگا؟ پتہ نہیں، مینوں تاں سوئی کوئی نہیں لگا۔ چل ہن لہہ جاوے تے ٹھیک، نہیں تے چھڈ دیو، کپڑے خراب ہو جانے۔ الحمدللہ جی، ایہہ روٹیاں بن گئیاں وا۔ تے ایہہ جیہڑی مدھری جیہی چھوٹی جیہی روٹی بنائی نے، اماں جی واسطے بنائی اے۔ اماں جی نے ہن تے کھا لئی اے روٹی۔ تے ایہہ کہ نا دوپہرے اماں جی نوں بھکھ لگدی اے تے مکھن والی روٹی کھان گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اماں جی نے کہیا کہ نا مکھن والی روٹی رکھنی نہیں ہیگی، تے جداں دی خوشبو آ رہی اے نا، میرا دل کر رہیا میں ہنے کھا لینی اے، تے نا مینوں رکھنی نہیں ہیگی، مینوں ہنے دے دیو۔ تے ہن اماں جی نوں دواں گے تے اماں جی ہنے کھا لینی۔ اماں جی نے سب توں پہلے نا دوسرا گلاس لبھدے پھردے کہ میں نا سب توں پہلے لسی پینی اے۔ تے ہن اماں جی آندے آ تے نال ای اماں جی خوشبو بڑی آ رہی، میرا دل کردا میں تھوڑی مکھن والی روٹی کھا لاں۔ ہیں؟ کھا لا دھی رانی، کی اے؟ کروچن لال۔ بڑا سواد آ گیا، بڑی مزے والی بنی لسی۔ کھڑے گھت کے کھا پیتا۔ الحمدللہ جی، مزیدار ناشتہ جیہڑا نا ہو گیا الحمدللہ۔ تے ہن جیہڑا نا میرا دل کر رہیا سی، جیہڑے چھلی دے دانے نیں تے ہو گئے سی، ویسے چھلیاں بھن کے کھانیاں سی تے خشک ہو گئیاں۔ ہن اسی سوچیا کہ ایہدے نال دانے بھناں گے۔ بسم اللہ کردی آں۔ نمک، اگے ریتا دے وچ بھنی دے سی تے ہن نمک دے وچ بھنی۔ سارا پی لینا گوری ہن، ٹھیک اے نا پت؟ چھڈنا نہیں ہیگا۔ چھیتی کر لے، سڑ گئے، سڑ گئے، سڑ گئے، سڑ گئے، پھڑ، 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 سڑ گئے، سڑ گئے۔ ویسے چنگے سوہنے بن گئے دانے، ہیں۔ ایہنوں ہن کسے شاپر شوپر یا کسے ڈبے چ رکھ دئیں نمک نوں۔ خوشبو دیکھو کنی سوہنی۔ اوئے ہوئے، خوشبو تاں واقعی بڑی آ رہی، دل کردا دانے دے وچ وڑ کے بہہ جاواں۔ الحمدللہ جی، چنے، مینوں وی تسی نے بھلا چھڈیا۔ مکی دے دانے میں نا بھن لئے آ، تے ہن جیہڑا نا نمک نوں کسے ہور برتن چ کڈھدے آں تے ایہدے وچ نا ہن چاشنی تیار کراں گے گڑ دی۔ گڑ جیہڑا میں دیکھو ڈبہ کول ای رکھیا ہویا، میں کہیا ایتھے چاشنی تیار کراں گے تے فیر ایہہ بناواں گے گچک طرح دا مکی دے مٹھے دانے۔ لو جی، الحمدللہ، مٹھے گڑ والے دانے تیار ہو گئے۔ لو جی، ماشاءاللہ، ہن جیہڑا نا میں اک واری بازاروں جدوں میں لیا نا 100 روپے دا، تے اینا کو ایہناں نے صرف دتا اے مرونڈا جیہا مکی دے بھجے ہوئے گڑ والے دانے۔ تے ہن دیکھو ماشاءاللہ کنا سارا برتن جیہڑا نا، دیکھو ادھا بنیا پیا وا۔ ہن ایہہ کہ ٹھنڈا ہوگا نا، فیر ایہہ ہارڈ ہو جاؤگا، فیر ایہہ وی ایداں ای جداں مرونڈا ہوندا نا، اس طریقے نال بن جاؤگا۔ فلان تسی اگر جا رہے ہو بازار تے گوری واسطے اوہ لیائیو، کی کہندے نیں، گردنا۔ گردنا کھا لے گی؟ ہاں، شوق نال کھاندی اے۔ گردنا اوہ پوائیے تسی تھوڑیاں جیہیاں۔ اچھا۔ ٹھیک ہو گیا۔ باقی کلیجی پوا دیو۔ نہیں، آپاں گوری نوں پچھ لینے آں، گردن شوق نال کھاندی کہ نہیں۔ گوری، جے میں گردناں لے آواں تے کھا لویں گی؟ چھوٹی چھوٹیاں پیاریاں پیاریاں گردناں۔ اچھا، منہ پٹیا، منہ چ پانی آ گیا۔ کہندی بھئی لے آؤ۔ چلو، گوشت والے نوں پچھ لواں گے۔ الحمدللہ جی، گوشت لے کے جی ہن ٹکیاں نوں بڑا دل کیتا، میں آکھیا ایہہ وی لے لئیے۔ مزیدار ہے نا؟ گوری، گوری، آ دیکھ تیرے واسطے میں کی لے کے آیا، گردناں۔ خوشبو لو کھاں، خوشبو لے، خوشبو لے، لے، لے۔ خوشبو آؤندی تینوں گوشت دی؟ نہیں آؤندی ہے کوڑی۔ لو جی، کھا رہی ہے گوری، کھا لے، کھا لے گوری، گوشت وی ہیگا اتے۔ ہن میں اینی محنت نال لے کے آیا، تیری مہربانی، چھڈیں نہ۔ اج جیہڑے اسی لیاندی سی دوسرا گردناں مرغی دے گوشت دی نا، گردناں جی لیا کے دتیاں سی کہ گوری جیہڑی نا کھا لوگی، پر گوری نے کھادی نہیں ہیگی، اک پائی اوہ وی نہیں کھادی ہیگی۔ تے ہن اسی سوچیا جیہڑی باقی اوہ ضائع نہ جاوے تے اوہ گھرے پکا لاں گے تے گوری واسطے نا کلیجی صحیح ہے، کیونکہ کلیجی اوہ کھاندی شوق نال۔ اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈا چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی the بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔